السلام علیکم جی، میں تہاڈا ہوسٹ محمد عرفان انصاری تے تسیں ساڈا یوٹیوب چینل ویکھدے پئے جے انٹرٹینمنٹ کلب۔ ساڈے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو تے کمنٹ لازمی کرو۔ جناب، جیویں اسیں تہانوں کہنے آں، جیہڑے وی ساڈے بھرا ویکھدے پئے نیں، لہندے تے چڑھدے پنجاب والے، پنجابی دے وچ اسیں تہاڈے نال گلاں باتاں کراں گے تے نویں توں نویں چہرے لیاواں گے۔ تے اج دے جیہڑے ساڈے مہمان نیں، اوہ جناب میاں نہیز صاحب۔ ایہہ سانوں پنجابی دے وچ ساڈے قوم دا، آؤن والی نسل دا سرمایہ نیں بزرگ۔ اسیں ایہہ گلاں ایہناں دی ریکارڈ کرنے پئے آں تے ایہہ تہاڈے تک پہنچاواں گے۔ پنجابی دے وچ کھریاں تے سچیاں گلاں۔ ایہہ سانوں جناب قصہ سناؤن گے ہڑھ دا، تے اوہ جناب اسیں ایہناں کول سننے آں۔ السلام علیکم جی بابا جی۔ وعلیکم۔ اچھا جی، سانوں ایہہ سناؤ ہاں قصہ، ہڑھ جدوں آؤندا اودوں کی ہوندا اے فیر؟ ایہہ دسو جناب ساڈے ویکھن والیاں نوں۔ کیاں ملیاں، پانی جا وڑیا وچ گلیاں، اوہناں لکڑاں کر کے کھلیاں، لنگھن نوں راہ بنایا اے۔ پانی زوریں آیا اے، اللہ نے بچایا اے۔ کی اگے؟ اگے آ گیا نورے وال۔ بینسری نگر دا دساں حال، رڑھ گیا سارا جلاں دا مال۔ واہ۔ اوہ پئے کردے حال او حال، پانی زوریں آیا اے، اللہ نے بچایا اے۔ اگے کوٹھا تے مرہلی، پہلی ٹکر نہیں سو جھلی۔ واہ۔ جی۔ واہ جی۔ اگے کوٹھا تے مرہلی، پہلی ٹکر نہیں سو جھلی۔ اگے ہٹکیاں سن وچاریاں، اوہ وی لاؤندیاں پھردیاں تاریاں۔ کول سی چک وی، اوہنوں گننا یارو کی، اوتھے پنج ست سارے جی، نہ کوئی پتر نہ کوئی دھی۔ واہ۔ پانی روڑھ لیایا اے، پانی زوریں آیا اے، اللہ نے بچایا اے۔ دن اتوار سی، 15 سو چن دی تاریخ 4 سی۔ واہ۔ اودھروں 29 دن سی ستمبروں، چلی سی لاہوروں گڈی 4 نمبروں۔ دن اتوار رات سی سوار دی، کھڑ کے کراچی میل چیکاں ماردی۔ آ کے اوہدے اتے بہہ گئیاں سواریاں، جنہوں جنے موت نے آوازاں ماریاں۔ جنے ملتان جانا خانیوال سی، سندھ تے کراچی پراں نالو نال سی۔ واہ۔ عام خاص لوک جان والے بہت نیں، ایہہ نہیں پتہ سد کے لیاندا اے موت نے۔ واہ۔ جنہاں دیاں مہلتاں نزدیک ڈٹھیاں، اوہناں ہتھ موت نے پھڑائیاں چٹھیاں۔ 19 منٹ ہو گئی رات 8 وج کے، چڑھ گئے مسافر اتے بھج بھج کے۔ واہ۔ جی۔ جی۔ پھٹک پھٹک کر کے گھگی رہی کردی، انڈا چنجھ دے وچ اڑا لیا سو۔ واہ۔ ہیں؟ پھٹک پھٹک کر کے گھگی رہی کردی، انڈا چنجھ دے وچ اڑا لیا سو۔ پر گھگی کاں دے نال نہیں لڑن جوگی، انڈا او کمزور کہا لیا سو۔ واہ۔ ہیں جی؟ جی۔ فیر گھگی آکھدی، گلڑا سنیں میری، کوا کس طرح قید کرا دئیے، جیکر موقعیاں دا بنے گواہ میرا، انڈے پین the مل پوا دئیے۔ واہ جی واہ۔ ہیں؟ واہ۔ چلو چلیے، چل وکیل تائیں، سینٹرل جیل دے وچ پہنچا دئیے۔ واہ۔ مار مار درے کالے کانگ تائیں، کالے کانگ دا ماس ہی اڈا دئیے۔ کہ بھاویں جٹ رات لئی گزار سی، اٹھ کے سویرے ہو پیا تیار سی۔ 3 کوہ پنڈوں جٹ آیا باہر سی، کہیا اک مولوی آواز مار سی۔ ذرا کو کھلو جا واہو واہی جاندیا، مینوں وی رلا لے سیر جیہا پاندیا۔ اس جگہ اتے جٹ بیٹھ جاوندا، اینے چر وچ مولوی سی آوندا۔ مولوی نے کہیا، کتھے جانا اے چودھری؟ کیہڑا تیرا پنڈ تے ٹکانا اے چودھری؟ جٹ کہندا، پنڈ نوں زمانہ جاندا، واہ۔ قصور لاگے کوٹ ہے مراد خان دا۔ غریبی نال جاوندا نہیں پاسا تھلیا، کرن مزدوری میں لاہور چلیا۔ کل دا سی کھانا کھادا جٹ دسیا، سن کے تے مولوی بے تحاشا ہسیا۔ ہاں۔ اوہ کہن لگا، جٹا گل کوئی عجیب نہیں، پرسوں دی روٹی میرے وی نصیب نہیں۔ واہ جی واہ۔ دوویں سر بند، دوویں ٹرے جاندے، دکھاں دیاں گلاں دوویں پئے سناندے۔ دوواں دے نیں دلاں وچ دلگیریاں، بھکھ نال اگے پھرن بھمیریاں۔ واہ۔ قصہ کوتاہ دوویں شہر وچ جاوندے، جا کے اک جگہ دوویں بیٹھ جاوندے۔ واہ۔ اک باؤ آیا، جی۔ آہندا اے، نالے باؤ جی ساڈے کھان دا سامان کر دے، نالے اج رات دی گزران کر دے۔ باؤ کہندا، آپ میں زمین مندا، کھانا میں وی کھادا ہویا چوتھے دن دا۔ واہ۔ دوویں لا کے باؤ نوں نظیر ویکھدے، چنگے ملے ساڈے توں وی سڑے لیکھدے۔ واہ۔ ہیں؟ آہندا بھکھے بھانے جٹ رات لئی گزار سی، اٹھ کے سویرے ہو پیا تیار سی۔ تن کوہ پنڈوں جٹ آیا باہر سی، کہیا اک مولوی آواز مار سی، ذرا کو کھلو جا باؤ آئی جاندیا، مینوں وی رلا لے شہر دیا پاندھیا۔ اس جگہ اتے جٹ بیٹھ جاوندا، اینے چر وچ مولوی سی آوندا۔ مولوی نے کہیا، کتھے جانا چودھری؟ کیہڑا تیرا پنڈ تے ٹکانا چودھری؟ جٹ کہندا، پنڈ نوں زمانہ جاندا، قصور لاگے کوٹ ہے مراد خان دا۔ غریبی نال جاوندا نئیں پاسا تھلیا، کرن مزدوری میں لاہور چلیا۔ کل دا سی کھانا کھادا جٹ دسیا، سن کے تے مولوی بے تحاشا ہسیا۔ اوہ کہن لگا، جٹا گل کوئی عجیب نئیں، پرسوں دی روٹی میرے وی نصیب۔ اک باؤ آیا، کہندا اے، باؤ جی، نالے ساڈے کھان دا سامان کر دے، نالے اج رات دی گزران کر دے۔ باؤ کہندا، آپ میں زمین مندا، کھانا میں وی کھادا ہویا چوتھے دن دا۔ دوویں لا کے باؤ نوں نظیر ویکھدے، چنگے ملے ساڈے توں وی سڑے ای لیکھدے۔ وکھو وکھ میزاں اتے بیٹھ جاوندے۔ پہلا بہرا آیا جٹ دے جے کول سی، کی کی کھانا چودھری جی، دسو بول جی۔ جٹ نے سنایا بہرے تائیں ہس کے، جو وی کجھ پکا ہویا ای لے آ نس کے۔ جٹ کہندا، پنڈ نوں زمانہ جاندا، قصور لاگے کوٹ ہے مراد خان دا۔ غریبی نال جاوندا نئیں پاسا تھلیا، کرن مزدوری میں لاہور چلیا۔ کل دا سی کھانا کھادا جٹ دسیا، سن کے تے باؤ بے تحاشا ہسیا۔ اوہ کہن لگا، جٹا گل کوئی عجیب نئیں، پرسوں دی روٹی میرے وی نصیب نئیں۔ ہاں جی۔